آفرین چھپا گئی دنیا حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا سدے چہروں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا حضرت آمنہ فرما دیا میرا بچہ میرا لال محمد میرا مال محمد صاحب کمال محمد صاحب جمال محمد صلی اللہ علیہ وسلم میرے شکم اطہر دے اندر مہمان بن کے آئے بھائی عمر فاروق صاحب حضرت سیدہ طاہرہ بی بی آمنہ فرما دیا میرا بچہ محمد میرا لال محمد صلی اللہ علیہ وسلم میرے شکم اطہر دے اندر مہمان بن کے آئے میرے کپڑے اندر خوشبو آ گئی ہے میرے بستر اندر خوشبو آ گئی ہے میرے بطن اندر خوشبو آ گئی ہے حتیٰ کہ آمنہ فرما دیے میرے لعاب دہن دے اندر بھی خوشبو آ گئی ہے اور بات چک والے ہو کون کہتا ہے نبی ساجے ورگا نہیں نہیں میرا نبی اعلیٰ نبی میرا نبی بالا نبی سبحان اللہ اے قبلہ میرا تے میری جماعت عقیدہ ہے میں بولا تے تھکا نکلن میرا نبی بولے تے قرآن دی آیات پڑھ کے نکلن کون کہتا ہے نبی ساجے ورگا مینوں پسینہ آوے تینوں پسینہ آوے سارے پسینہ جو بدبو آؤ دیے آمنہ تے لال نو پسینہ آوے مکہ تے مدینے تے گلیاں جو خوشبو آؤ دیے کون کہتا ہے نبی ساجے ورگا میں سو جاواں تو سو جاویں تیرا تے میرا وضو ٹوٹ جاندا ہے آمنہ تے لال سو جاوے اللہ عرشاں تے بلا کے معراج بھی کرا دیندا ہے تے دیدار بھی کرا دیندا ہے نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت تاجدار ختم نبوت سبحان اللہ سبھی کروالا ذرا کھول یار تیری یاری نہ کھاؤں نہ دے مولوی خطیب بندہ تیری نہیں پڑھ سکتے انہیں باری سارا کھول دیتے اچھی کون ہے سبحان اللہ اللہ اکبر کون میرا شان والا نبی قاری عبداللہ دیر سے میں پڑھتا بھی ہاں اے تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اے تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا غارہ اتے مکڑے بنا لیند جالا غارہ اتے مکڑے بنا لیند جالا ہو جاندہ خود رب رکھوالا غارہ اتے مکڑے بنا لیند جالا ہو جاندہ خود رب رکھوالا وہ تجھے ہو جاندہ چن اسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ اکبر میرا تے میرے بزرگاں دا عقیدہ میرے نبی دے چہرے دا ذکر آیا اللہ نے فرمایا والضحیٰ میرے نبی دے سینے دا ذکر آیا اللہ نے فرمایا علم نشرہ میرے محبوب دے ہتھاں دا ذکر آیا اللہ نے فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی میرے محبوب دی اکھاں دا ذکر آیا اللہ نے فرمایا ما زاغ البصر وما طغى نکیاں والوں ذرا غور کر میرے نبی دے شہر کا ذکر آیا اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینی سبحان اللہ قاری عبداللہ دیر صاحب